السلام علیکم سجنو، بیلیو، مترو، کی حال چال ہے؟ میں تہاڈا دوست محمد علی خضر، تسی ویکھدے پئے ہو اپنا چینل پنجابی وسیب تے اک نویں ولاگ دے نال تہاڈی خدمت وچ حاضر ہاں۔ اج جمعرات المبارک دا دن ہے تے اک شعر دے نال اج دے ولاگ دا آغاز کریے کہ عشق نبی دا کول ہتھیار میرے، ایہدے نال بلاواں نوں ٹالنا اے۔ جیہڑا ساہ سرکار توں وکھ لینا، سمجھو اوسے ساہ نوں گالنا اے۔ تے روٹی پانی دا میں کیوں کراں پچھا، جد کہ مینوں سرکار نے پالنا اے۔ بھاویں آں پاکستان دے وچ رہندا، میری روح دا مدینے آہلنا اے۔ جیکر نامِ سرکار توں وارنا نہیں، تے کی اساں اس جھگے نوں بالنا اے؟ جناب محترم، صبح صبح دا وقت ہے، میں اپنی بیٹھک وچ بیٹھا سی تے قاری مظہر اقبال فریدی، جیہڑے کہ 82 فائیو ایل دے امام و خطیب نے، انہاں دی کال موصول ہوئی کہ جلدی نال میں انہاں دی خدمت وچ حاضر ہو جاواں سی۔ شہر دا ساڈا پروگرام بن رہیا ہے، تسی ساڈے نال رہنا، ویڈیو نوں اینڈ تک ویکھنا تاکہ پوری گل بات، پورا ولاگ تہاڈی سمجھ وچ آوے۔ اے جی قاری مظہر اقبال فریدی صاحب میرا انتظار کردے پئے نے۔ گوشت والے پھٹے دے کول کھڑے ہو کے۔ اے قاری صاحب، کی حال چال؟ اے جی ناظرین، قاری مظہر اقبال فریدی صاحب، جنہاں دا تسی پہلے میں ذکر سن رہیا میرے کولوں، میں انہاں کول فائنلی پہنچ گیا تے اسی جا رہے ہاں ساہیوال انشاءاللہ تعالیٰ۔ تے پورا ولاگ تہاڈے نال شیئر کرنا ہے۔ قاری صاحب سناؤ سردی دے باروں۔ سردی تے اج ٹھنڈیاں ہوئیاں نے، ویسے پوریاں سردیاں چلیاں گئیاں سردی۔ نہیں، اگے کی کردے رہے؟ اگے ہیٹر تے بیٹھے رہندے سی۔ اج ویسے اگوں انگلیاں ٹھنڈیاں ہوئیاں نے۔ نہیں، سردی ویسے پہلے تسی شاید باہر نہیں نکلے، پہلے سردی اج توں وی زیادہ ہے۔ سردی نکلے باہر۔ ڈیلی بس اصل دے سردی بڑی پے۔ بیٹھے رہی تے سارا دن۔ جی، ہور قاری صاحب؟ بس۔ مصروفیات کیویں؟ کچھ ناظرین نوں اس دی اج کل مصروفیات ختم ہوئیاں ہوئیاں نے، صرف بسترے نے، بسترے ہی مصروف ہے۔ کوئی ناظرین نوں کچھ دی دیں گے، آپ اپنے چینل نوں سبسکرائب کر لیں۔ میرے بھائیو، اس چینل نوں سبسکرائب کرو اور لائک کرو، خیال ٹی وی نوں سبسکرائب کرو تے نالے اینوں یار پروموٹ کریے۔ ساڈا بھائی محمد علی جیہڑا ہے نا، ایہہ کافی دیر توں محنت کر رہیا۔ کافی دیر، کافی سالاں توں۔ کافی سالاں، کئی سال۔ کئی سال ہو گئے جناب، اینوں سبسکرائب کرو۔ مہربانی کرو، سارے بھائی ہو تسی ساڈے۔ بڑے درویش آدمی نے جناب، تے انہاں نے تہانوں ساڈیاں دعاواں تہاڈے نال نے۔ جیہڑے بندے انہاں نوں کرسن، سبسکرائب کرن گے، ساڈیاں دعاواں انہاں واسطے کہ اللہ انہاں نوں عمرہ شریف دی سعادت عطا فرمائے۔ جی، ایہہ کٹور والا اڈا جیہڑا تسی ایہہ ویکھ رہے ہو، ایہہ پہلے اس تے کوئی اک ادھی دکان ہوندی، ہن الحمدللہ ایتھے کافی رونق ہے، گہما گہمی گوشت والا پھٹا وی ایتھے آ چکا۔ قاری صاحب آ جاؤ فیر۔ قاری صاحب چلیے، کی شیڈول ہے، کتھے کتھے جانا آپاں؟ شیڈول کوئی نہیں، بس جی ایویں ویہلے بیٹھے سے گھر۔ اچھا۔ میں کہیا چل تے مچھی مچھی کھا آئیے کوئی پائیا کو۔ اچھا، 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 مچھی کھاون واسطے صرف جانا؟ ہاں، نہیں، نہیں، کوئی تھوڑا جیہا سامان سمون وی لینا، کوئی کم شم، گیس بھرانی ہے، ایداں دا۔ نالے میں کہیا واہوا دن ہو گئے، نال گفتگو ہو جائے گی تہاڈے نال۔ جی، ٹھیک ہو گیا۔ مزہ آ جائے گا۔ جی ناظرین، اسی ساہیوال دے اندر اک دکان ہے، دکان دا کی نام ہے بھائی جی دا؟ مدنی الیکٹرک سٹور۔ مدنی الیکٹرک سٹور۔ مدنی الیکٹرک سٹور جناب، اوہدے تے اسی پہنچے ہاں۔ قاری صاحب نے، قاری مظہر اقبال فریدی صاحب، اور ایہہ ایتھوں دے اونر نے۔ میں پہلے دکان دا جیہڑا باہروں ایہدی ویڈیو لئی ہے نا، اوہ ہور نام لکھیا ہویا سی، لیکن میں بھائی کولوں پچھیا، بھائی تہاڈا کی نام ہے؟ محمد سفیان۔ اچھا، تے تہاڈا مناسب ریٹ ہے یار، تسی بڑے نیک آدمی ہو، بڑا اچھا لگا تہاڈی دکان تے آ کے۔ ایہہ جناب ہائی سٹریٹ تے دکان ہے، ہائی سٹریٹ جوگی چوک توں غالباً 2 منٹ دے سفر تے ہے پیدل۔ اچھا قاری صاحب، بھائی تے مطمئن ہوئے ہو؟ جی، جی۔ جی، جی۔ اچھے انسان نے۔ اچھے طریقے نال ڈیل کیتا ہے۔ مذہبی انسان۔ کیونکہ جیہڑی دکانداری ہوندی ہے، ہوندی دو کناں دی داری کرنا، باقی سامان ہر جگہ توں ہی مل جاندا ہے۔ صحیح بات۔ تے بھائی نے دوسرا اچھا تعاون کیتا، اچھے اخلاق سامان نال۔ وی اچھا دتا، اچھا مشورہ دے کے سامان دتا۔ دتا، اچھا مشورہ۔ بہت اچھا سامان ہے۔ جی، آ جاؤ۔ قاری صاحب، کی ریٹ ہے؟ 540، اپنا مناسب کرن گے انشاءاللہ۔ ہاں جی، انشاءاللہ۔ میں کولوں چلدے نوں ویکھ لوں۔ آدھا کلو ہی بڑا ہے۔ جی قاری صاحب، چلیے۔ جی ہاں، تیل اچھا ہے ایہناں دا، اگے وی میں ایہناں کول لیندا ہوندا جی۔ اچھا، اچھا۔ تے باقی ساتھی وی جیہڑے نا، آؤ تے لوو، نالے پنجابی وسیب نوں ذرا سبسکرائب کرو۔ جی، مہربانی قاری صاحب۔ جی ناظرین، تے قاری صاحب تے میں چلھا لاون واسطے آئے آئل والا۔ ایہہ ساڈا پہلا تجربہ ہے۔ ویکھو ایہہ چلھا کس طریقے نال نکلدا۔ قاری صاحب، ایہدے وچ کی لگدا تہانوں؟ امید تے ہے۔ اچھا، رستے چل رہے ہیں۔ رستے وچ بھائی اساں دکھایا۔ ایہہ گندا نکلدا ہوندا، اور باقی خیر ہوندی ہے۔ باقی تے فیر چلھا ہی ہے نا۔ ایہہ سانوں بہترین کر کے نا، مطلب کوئی اچھا، ایہدی اس توں اچھی ورائٹی تو دے دیو، ہاں۔ اچھا یار، ساڈے ذرا سوئچ چ کرنٹ نہیں آ رہیا۔ اوہدے ایہہ شو بدلدے سن۔ ساڈے تے پنڈاں دے شو ہی گندے جیہے ہوندے نیں۔ جی قاری صاحب تے میں کسے پوائنٹ تے آیا تے کچوری کھاون واسطے۔ اور اج ٹیسٹ لو قاری صاحب۔ ہاں جی۔ تہانوں ٹیسٹ the پتہ چل جائے۔ اچھا قاری صاحب، کچوری دے بارے دسو۔ بھئی مینوں بڑی پسند ہے۔ پسند مینوں وی بڑی آئی۔ میں ہن ایہہ ناظرین ساہیوال آنا نا، ہاں ہاں، کچوری کھا کے جانا۔ ایہہ ناظرین، اگر تسی وی کھانا چاہو تے ایہہ جیہڑی مزدوراں والی پلی ہے نا، اوہدے سامنے جناب، اوہ توں تھوڑا جیہا کلومیٹر دور تے ایہہ ہیگا۔ ہاں؟ ایدھر دسو جی۔ خان بیکر دکان دا نام ہے۔ ایہہ کچوری ایہناں دی بڑی زبردست ہے، بہت۔ ایہہ جی ناظرین، قاری صاحب نے بیگ نوں زپ لوانی ہے۔ قاری صاحب، اکثر بیگ اسی تاں سٹ دیندے آں جدوں زپ لگن والی ہووے۔ نہیں، ایہہ زپ وی نہیں لگی ہوئی پہلے۔ ایہہ جی جناح چوک ساہیوال دے اندر ہے، ایہہ بھائی کاریگر موجود نیں۔ ایہہ جے کوئی زپ لوانا چاہے تاں جناب ضرور پنجابی وسیب والا لوا سکدا۔ سٹن دی ضرورت کوئی نہیں بستیاں، بچیاں دے۔ اگے اسی سٹ سُٹ دیندے آں جی، بستے یا زپ ٹٹے، بستے وی گئے، نویں لینے پیندے۔ نہیں، بستہ بالکل نیو ہے۔ شائننگ۔